सब्सक्राइब कीजिए होस्ट द क्लब चैनल को और बेल आइकन को दबाएं। سید محسن شاہ سے توجہ کیا بات ہے سیدزادے ابو دیگے تو بات ہے دار ہویا آہا کہیں دے آتی ہے تے داڑی نہ مارے اللہ دی قسم ہے آہا آئے ہائے حلالی موالی ہتھ کھڑا کر کے بیدنی شوالا کرنا رہے حیدری کیا بات ہے حیسیب آخری پلہ جی واو کم جج صاحب واو عطا سنائے نیدار آہا جی دن آباد آئی صاحب پاکستان سلیکٹڈ گھوڑا گھوڑا مانگا آہا آہا جی کو شام دی بندے تے لانا تے کھڑا لینا دی اب گاڑی نہیں تاڑو بڑے جائے